اے میرے آقا نے فرمایا عطا ایک وقت آئے گا عطا رجل امراتہ وحق امہ، لوگ اپنی زنانیاں دی اطاعت کرن گے، ماں باپ دی نافرمانی کرن گے۔ وعدنا صدیقہ واقصا اباہو، لوگ یاراں نو قریب کرن گے، ماں پیو نو دور کر دیں گے۔ کہنے گے ابا جی آپ بیٹھو ادھر، میرے دوست بیٹھے، آپ ادھر کمرے میں بیٹھے، ادھر بیٹھے، یعنی خلل پا دیتا بابے نے۔ پینٹ پائے ہوئے دو دوست آئے، بڈھا بابا تہ بند بدے ہوئے آ گیا پیو پتر دے کمرے تو کہتا ابا جی تسی ادھر بیٹھو بیٹھو بیٹھو، ادھر میرے یار بیٹھے۔ میں آکھا کیڑے تیرے یار، اے بابے دے تہمت دا ہی کمال ہے، پھٹے ہوئے کپڑیاں دا تینوں ایڈا پڑھا کے تے پینٹ پوا دیتی۔ آج بابا اس قابل بھی نہ رہا کہ تیرے کمرے جا کے تیرے یاراں نال بیٹھ جائے، کیونکہ تیری توہین ہو گئی، بابے تے تہ بند بدیا تو پینٹ پائی۔ واپس آؤ حضور دے دین دی طرف واپس۔ میں جڑی آیتاں پڑھیاں نے تشریح تے بہت لمبی چوڑی، آخری ماں باپ ماں دے نافرمانہ نہ لوگ ماں نہ بہو نافرمان اج کل۔